اور دوسری طرف پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مہاجرین اور انصار دے درمیان ایک عظیم اخوت اور بھائی چارہ قائم کیتا جدی مثال کائنات دے اندر نہیں ملتی۔ مینوں پتہ ہے کہ مدینے دے اندر تو مالدار بندے ہیں، لیکن اللہ تواڈے تے رحم فرمائے، تواڈے مال و دولت دے اندر برکت پیدا فرمائے۔ عبد الرحمان نو نہ تواڈے مال دی ضرورت ہے نہ کسی اور چیز دی ضرورت ہے۔ 3 دن دی مہمان نوازی تو بعد تسی مینوں بازار دا رخ دکھانا ہے، بازار دا رستہ دکھا دینا ہے۔ رزق دین والا اللہ ہے، جس رب دے واسطے اسی کاروبار چھڈیا ہے وہ اللہ سانوں مال و دولت بھی عطا کرن والا ہے۔ رزق ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله
أولئك هم الصادقون والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، توصیفات، کبریائی اور بڑائی اللہ رب العالمین احکم الحاکمین خالق کائنات مالک ارض و سما راز کے کل جہاں دے واسطے درود و سلام سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد گزشتہ خطبات جمعہ دی اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدینہ منورہ دی طرف ہجرت دا تذکرہ چل رہا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام ہجرت کر کے مدینہ منورہ دے اندر پہنچے تو اس ہجرت دے اندر اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مدینہ منورہ دے اندر آن دے نال بالخصوص مدینہ منورہ تے اور بالعموم اس دنیا دوتے کی اثرات پیدا ہوئے اور اس ہجرت دا کی نتیجہ نکلے ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اس مقام علی شان جدا تعلق قرآن مجید دے 28ویں پارے اور سورہ حشر دے نال ہے، اور اس سورہ حشر دی آیات مبارکہ 8 اور 9 اللہ رب العالمین فرماندے نے کہ او مہاجرین فقراء جڑے اپنے گھراں دے اندروں کر دیتے گئے اور جنہ دے مال اور جائیداد بھی کھو لی گئی، وہ ہجرت کرنے والے لوگ جنہ دا مقصد اللہ رب العالمین دا فضل اور دی رضا سی، اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے دین دی مدد سی، فرمایا یہ لوگ حقیقت دے اندر کائنات دے سچے لوگ نے۔ اور دوسری طرف وہ لوگ جنہاں نے ہجرت کرنے والے لوکاں نوں جگہ عطا فرمائی اور اسلام نو ایک مرکز عطا فرمایا اور ہجرت کرنے والے دے نال پیار اور محبت کیتا، اور پھر انہاں دی ہجرت کر کے آن دے نال اپنے دل دے اندر کسی قسم دی کوئی تنگی محسوس نہیں کیتی، اور بلکہ انہاں لوکاں نوں اپنیاں جاناں دے اتے زیادہ ترجیح دیتی، خود بھکھیا رہ کے انہاں نوں کھانا میسر فرمایا، اور فرمایا جڑے لوگ نفس دی بخیلی تو بچا لے گئے، فرمایا اے لوگ کامیاب ہون والے نے۔ پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام جس وقت ہجرت کر کے آئے تو یہ ہجرت دا سفر دین اسلام دے اندر ایک بڑی بنیادی حیثیت رکھتا ہے۔ اگر رب العالمین چاہندے تو جس طرح اللہ رب العالمین نے اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ تو لے کے بیت المقدس تک اور بیت المقدس تو لے کے
آسمانہ دی سیر کرائی اللہ رب العالمین چاہندے تو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے واسطے براق دا انتظام فرما دیندے، جبریل امین نو بھیج دیندے، اور اس طرح آپ صلی اللہ علیہ وسلم نو مکہ دے اندروں اٹھا کے مدینہ دے اندر پہنچا دیتا جاندا۔ اللہ اس بات تے قدرت رکھتے سن، لیکن اللہ رب العالمین نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو یہ سارا سفر زمین دے رستے کروایا۔ اے دے اندر قدم قدم تے امت مسلمہ واسطے بالخصوص اور عام لوکاں دے واسطے بالعموم بڑے اسباق نے، بڑیاں نصیحتاں نے اور بہت سارے مسائل دا حل ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہجرت دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا گھر دا محاصرہ کفار دے کولوں کروانا، اور پھر کفار دے اتے اس بات نو واضح کرنا کہ اگر دنیا دے تمام کافر لوگ اکٹھے ہو جان، جب تک اللہ نہ چاہے کسی انسان کو نقصان نہیں پہنچا سکتے۔ دوسری طرف اللہ رب العالمین نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے عظمت اور شان نو دنیا دے سامنے واضح کرنا سی، تو اللہ رب العالمین نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اس سفر دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دا شریک سفر بنا دیتا۔ اور تیسری طرف بہت سارے لوکاں دے واسطے اس سفر دے اندر اسلام دا رستہ کھولنا سی۔ اللہ رب العالمین نے اس واسطے اس سارا زمینی سفر کروایا۔ قباء دے اندر مسجد دا قیام، اسی طرح پھر مدینے دے اندر پہنچ کے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلی جو منزل ہے، پہلا جو کام ہے، وہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد دی تعمیر کروائی ہے۔ اور مسجد دی تعمیر دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بذات خود اس مسجد نبوی دی تعمیر دے اندر مالی طور تے، جسمانی طور تے شریک ہو کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے امت دے سامنے اس بات نو بھی واضح فرمایا کہ مسجد دی تعمیر امت مسلمہ دے واسطے کتنی ضروری ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد دی تعمیر دے اندر خود شرکت کر کے دنیا دے سامنے اس بات نو بھی واضح کیتا ہے کہ دنیا جہان دے لوگوں جتھے اللہ رب العالمین دے دین دا معاملہ آ جائے، دین دی عزت آ جائے، اس مقام دے اتے نبی بھی اپنی عزت دی پرواہ نہیں کرتے۔ اور دوسری طرف صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا آپ دے نال مل کے پیار اور محبت دے نال اس مسجد دی تعمیر کرنا، یہ آپ صلی اللہ علیہ وسلم دے نال، اسلام دے نال پیار اور محبت دی بہت بڑی علامت ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مدینہ منورہ کے اندر آ کے مسجد نبوی دی تعمیر فرمائی، اور مسجد نبوی دی تعمیر دے نال پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صفہ جو مسجد دے اندر ایک مقام سی جتھے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، جس مقام تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جس مقام تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، جس مقام تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، دیگر صحابہ کرام دے نال نال او لوگ جنہ دا کوئی اپنا گھر نہیں سی، کوئی مقام نہیں سی، کوئی مکان نہیں سی، او لوگ اس مقام تے بیٹھ کے اللہ اور اللہ دی رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیمات نو حاصل کرتے سن۔ تو اے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد دی تعمیر دے نال صفہ جو آج بھی مسجد نبوی دے اندر موجود ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس مقام دی تعمیر فرمائی، اور اس طرح دین اسلام دی اشاعت دا آغاز پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد نبوی دے اندر کیتا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت
مدینہ منورہ دے اندر تشریف لے آئے تو اس وقت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس مسجد نبوی دے اندر تعلیم دا آغاز فرمایا، اور یہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام نو اس مقام دے اتے اسلام دی تعلیم، دین دی تعلیم عنایت فرمائی، اور پھر وہ صحابہ کرام دنیا دے اتے پھیلے، دنیا دے اندر جا کے انہوں نے دین اسلام دی تبلیغ کی تھی، اور اس طرح پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مدینے دے اندر آ کے او دین، جس دین دی وجہ تو مکے دے اندر لوکاں نے آپ صلی اللہ علیہ وسلم نو کڈیا، اس دین دے ایک نئے طریقے دے نال، ایک نئے ولولے دے نال، ایک نویں جذبے دے نال پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مدینے دے اندر آغاز فرمایا۔ جس وقت آپ صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر آئے تو نماز دے اس طرح اوقات یا کوئی خاص طریقہ نہیں سی کہ لوگ جس وقت آ جاندے سن نماز پڑھ لیندے سن، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے مشورے دے نال اور پھر جبریل امین علیہ الصلاۃ والسلام دے اللہ رب العالمین دی طرف پیغام دے نال پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے نماز دے اوقات دے واسطے اللہ رب العالمین دے حکم دے نال آذان دا آغاز فرمایا، اور اس طرح مسجد نبوی دی اندر اللہ اکبر دی صدا گونجدی سی، اور وقت مقررہ دے اتے صحابہ کرام نے نماز دا آغاز کیتا۔ تو گویا روح زمین دے اتے باقاعدہ طور تے عبادت دے اندر اور وقت مقررہ دے اتے پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مدینہ منورہ دے اندر آ کے اس عبادت دا آغاز فرمایا، اور اس طرح باجماعت لوگ مسجد نبوی دے اندر جمع ہوندے سن، اور آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز ادا کرتے سن، قرآن مجید دی تلاوت سنتے سن، اور چلدیا چلدیا یہ مسجد نبوی اسلام دا ایک عظیم مرکز بن گیا۔ پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مدینہ منورہ دے اندر آ کے بنیادی طور تے لوکاں دے واسطے اس مسجد دا اہتمام کر کے ایک مرکز دے اتے لوکاں نو جمع کیتا، اور دوسری طرف پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے مہاجرین اور انصار دے درمیان ایک عظیم اخوت اور بھائی چارہ قائم کیتا، جدی مثال کائنات دے اندر نہیں ملتی۔ پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو حضرت خارجہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دا دینی بھائی بنا دیتا۔ اس طرح حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نے انہوں نے حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ دا بھائی بنا دیتا۔ اس طرح آپ صلی اللہ علیہ وسلم نے ایک انصار اور ایک مہاجر، ایک مدینے دا رہن والا اور ایک مکے تو ہجرت کر کے اپنا کاروبار چھڑ کے آن والے صحابہ کرام دے درمیان بھائی چارہ قائم کر دیتا، اور یہ مثال ایسی قائم کر دیتی کہ دنیا دی مثال پیش کرن تو قاصر ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ دا بھائی مقرر کر دیتا، اور انصار نے جو کردار ادا کیتا وہ دی مثال تاریخ دے اندر نہیں ملتی۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ اپنے دینی بھائی جنہ دا خون دا رشتہ نہیں، صرف اسلام دا رشتہ ہے، صرف کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا رشتہ ہے، اور یہ رشتہ قائم کرنے والے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس رشتے دی پاسداری دا خیال کردیا ہویا، اس رشتے دی پاسداری کردیا ہویا حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کیا کہ عبد الرحمن بن عوف تسی جان دے ہو اور مدینے دے سارے لوگ جان دے نے کہ اس وقت مدینے دے اندر سب تو امیر ترین بندہ سعد بن ربیع ہے، سب تو زیادہ مالدار بندہ سعد بن ربیع ہے۔ جس بندے نو تہاڈا اللہ دے وسلم نے بھائی بنایا ہے، میں سعد بن ربیع اپنے مال دے 2 حصے کر کے ایک حصہ تہاڈے حوالے کرنا، اور دوسری طرف میریاں 2 بیویاں نے، انہاں دے اندروں جنہوں تسی پسند کرو میں انہوں طلاق دے دینا، اور اس تو بعد تسی وقت مقررہ دے اتے نکاح کر کے اپنی زندگی بسر کرو۔
ਇਹ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਸਨ, ਇਹ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਦੀਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਸੀ, ਇਹ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਸੀ کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک رشتہ قائم کیتا ہے، ایک تعلق قائم کیتا ہے. اس تعلق دی بنیاد دے اتے صحابہ کرام دا ایمان اور جذبہ کس قدر قابل دید ہے. دوسری طرف عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، انہاں لوکاں دے دل دے اندر بھی جنہاں نے اپنا کاروبار اسلام دی خاطر چھڈیا ہے، دین دی خاطر چھڈیا ہے، انہاں دے دل دے اندر بھی لالچ نہیں سی، صرف اللہ دی محبت سی، اللہ دی رضا سی. کہنے لگے ساتھ مینوں پتہ ہے کہ مدینے دے اندر تو مالدار بندہ ہے، لیکن اللہ تواڈے تے رحم فرمائے، تواڈے مال و دولت دے اندر برکت پیدا فرمائے. عبد الرحمن نو نہ تواڈے مال دی ضرورت ہے نہ کسی اور چیز دی ضرورت ہے. 3 دن دی مہمان نوازی تو بعد تسی مینوں بازار دا رخ دکھانا ہے، بازار دا رستہ دکھا دینا ہے. رزق دین والا اللہ ہے، جس رب دے واسطے اسی کاروبار چھڈیا ہے وہ اللہ سانوں مال و دولت بھی عطا کرن والا ہے، رزق بھی عطا کرن والا ہے. اور پھر ایک وقت آਉਂدا ہے کہ مدینے دے اندر جناب حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں بھی اللہ رب العالمین نے مدینے دے امیر ترین لوکاں دے اندر شامل فرما دیتا، جڑے سب کچھ اسلام دی خاطر چھڈ کے آئے سن، دین دی خاطر چھڈ کے آئے سن. اللہ رب العالمین نے اس اسلام دی برکت دے نال، دین دی برکت دے نال وہ لوگ جڑے خالی ہاتھ آئے سن، اللہ رب العالمین نے انہاں نوں مال و دولت دے نال بھی نوازیا، اسلام اور دین دے نال بھی نوازیا، پیار اور محبت دے نال بھی نوازیا. یہ سارے نتائج سن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہجرت کرن دے. اور دوسری طرف اس ہجرت دا اثر جو مدینے دے اندر پیدا ہویا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت ہجرت کر کے آئے اس وقت مدینے دے اتے زیادہ تر یہودی لوگ معاشی طور تے قائم سن. انصار لوگ مدینے دے لوگ جڑے نے زیادہ تر کھیتی باڑی کرتے سن، زمیندارا کرتے سن اور تجارت تو ناواقف سن. یہودی لوگ تجارت کرتے سن اور وہی صورتحال جو اج بھی قائم ہے. جس وقت فصل پک کے تیار ہو جاندی اس وقت وہ قیمتاں کٹا دیندے سن، لوگاں دے کولوں خرید لیندے سن، اور جس وقت خود خرید لیندے سن انہاں دیاں قیمتاں ودا دیندے سن. اج بھی یہی صورتحال دنیا دے اوتے، جس وقت خریداری دا وقت آندا ہے اس وقت قیمتاں کٹا دتیاں جاندیاں نے، لیکن جس وقت وہی لوگ جڑے دین والے نے، محنتاں کرن والے نے، وہ جدوں خود لین جاندے نے وہی چیز جڑی انہاں اپنے ہتھاں دے نال دتی ہوندی ہے وہی انہاں دونی ترینی قیمت دے اوتے دوبارہ خریدنی پیندی ہے. تو اس طرح وہ لوگ جو کچھ کمائی ہوندی سی مدینے والیاں دی او دے اوتے قبضہ کر لیندے سن. لیکن جس وقت مدینے دے اندر مکہ دے لوگ آئے تو مکہ دے لوگ زیادہ تر کاروبار کرن والے سن، تجارت کرن والے سن. تو اس لحاظ دے نال انہاں نے مدینے دے اندر آ کے تجارت شروع کیتی. تجارت کرن دے اندر ظاہر ہے جڑے لوگ اپنا کاروبار چھڈ کے آئے سن، جنہاں لوکاں نے اللہ اور اللہ دے رسول دے واسطے سب کچھ قربان کیتا سی، جنہاں نے کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا سی، انہاں نوں یہ درس دتا گیا سی کہ سچا تاجر، امانت دار تاجر کل قیامت دے دن انبیاء دے نال ہوئے گا. جنہوں نے درس دتا گیا سی کہ من غش فلیس منا، دھوکے باز امت محمدیہ دے اندر نہیں ہے، محمد الرسول اللہ دا منن والا دھوکے باز نہیں ہو سکتا. جنہوں نے یہ سبق دتا گیا سی کہ صدق ینجی والکذب یہلک، کہ سچائی نجات دین والی ہے، جھوٹ ہلاک کر دین والا ہے. جنہوں نے یہ سبق دتا گیا سی کہ تجارت حلال ہے، سود حرام ہے. جنہوں نے یہ سبق دتا گیا سی کہ مسلمان وہ ہے جدے ہاتھ اور زبان تو دوسرے لوگ محفوظ رہن. انہاں لوگوں نے تجارت کیتی اور اسلامی اصولاں دے مطابق کیتی، جائز مناسب منافع لے کے کیتی اور پھر سود تو پاک کیتی. جس وقت ایسی تجارت مکہ دے مسلماناں نے مدینے دے اندر شروع کیتی تو مدینے دے گرد و نواح دے اندر رہن والے یہودی لوگ بھی، غیر مسلم لوگ بھی
ਆਪਣੇ ਸੌਦਾ ਸਲਬ ਖਰੀਦਣ ਦੇ ਵਾਸਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕੋਲ ਆਉਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਚੀਜ਼ ਅੱਛੀ ਮਿਲਦੀ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਚੀਜ਼ ਮੁਨਾਸਬ ਕੀਮਤ ਤੇ ਮਿਲਦੀ ਹੈ। ਗੋਇਆ ਇਹ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਇੱਕ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਇੱਕ عظیم معیار سی کہ لوگ یہودی لوگ بھی اپنے یہودی مذہب دے لوگوں نو چھڈ کے تجارت کرن واسطے خرید و فروخت واسطے مسلمانوں دے کول جاندے سن۔ یہ الگ بات ہے کہ مسلمان نے اج اپنی زندگی دا معیار بدل لیا، اپنی تجارت دے انداز بدل لے نے، لیکن اس وقت مسلمانوں نے جو دنیا دے اتے کفار دے سامنے یہود دے سامنے اپنا لوہا منوایا سی تے اس تجارتی رستے دے اندر منوایا سی۔ تجارت دے ذریعے نتیجہ کی نکلیا، یہود دا کاروبار مندہ پہ گیا، ظاہر ہے لوگ زیادہ مسلمانہ دے کول آن لگ پے، بالآخر یہودیاں نو بہت بڑا نقصان اٹھانا پیا۔ دوسری طرف او لوگ جڑے مجبوری دے اندر آ کے ضرورت دے تحت یہودیاں دے کولوں قرضے لیندے سن، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اسلام دے ذریعے زکوٰۃ دا نظام قائم کر کے صدقہ و خیرات دا درس دے کے عام اور غریب لوگوں تک انہاں دی ضروریات نو پورا کرن دا بندوبست فرمایا۔ اور اس طریقے دے نال معیشت دے ذریعے مدینے دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اس ہجرت دے نتیجے دے اندر لوگ بہت سارے مفلس اور غریب لوگ جڑے نے انہاں دے اتے اس ہجرت دی بنیاد دے اتے اللہ دیاں رحمتاں دا نزول شروع ہو گیا، اور اس طرح مدینے دے اندر برکتاں دا نزول ہویا۔ اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک پاسے معیشت دے نال اسلام مضبوط ہویا، دوسری طرف سودی نظام دا خاتمہ ہویا، اور تیسرا مسلمانہ دے درمیان پیار اور محبت دی ایسی فضا پیدا ہوئی کہ مہاجرین اور انصار ایک دوسرے دے واسطے اپنی جان قربان کرنے واسطے تیار ہو جاندے۔ تو یہ ہجرت دا ہی نتیجہ سی، اور یہ نال پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیاسی طور تے مدینے دے اندر ایک ایسی فضا قائم کیتی کہ جدی مثال اج بھی دنیا دے اتے نہیں ملتی۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہودیاں نو بلایا، مشرکین نو بلایا، مسلماناں نو جمع کیتا، اور تمام نو جمع کر کے انہاں دے نال کچھ معاہدے کیتے جنہوں میثاق مدینہ دے نام دے نال یاد کیتا جاندا ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے لوکاں دے ذہن دے اندر یہ بات بٹھائی کہ لوگوں یاد رکھو مدینے دے تمام لوگاں دی عزت برابر ہے، اگر کوئی باہروں کسی یہودی تے حملہ کرے گا تمام مدینے والے مل کے دا دفاع کرن گے، کوئی بھی بیرونی طاقت مدینے دے تے حملہ کر دیے او دا جواب مسلمان نہیں، صرف مشرکین نہیں، صرف یہودی نہیں، بلکہ تمام مل کے مدینے دی ریاست دا دفاع کرن گے۔ اور دوسری جو عظیم بات پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس وقت یہودیاں دے اندر بھی منوائی، آپ صلی اللہ علیہ وسلم نے اس معاہدے دے اندر اس بات نو تحریر فرمایا کہ کوئی بھی فیصلہ کیتا جائے او دا آخری فیصلہ جو ہے وہ محمد الرسول اللہ دے مطابق ہوئے گا۔ جو اللہ دے وسلم فیصلہ فرما دیں گے وہی فیصلہ قابل قبول ہوئے گا، کسی دوسرے نو فیصلہ کرن دے اختیار نہیں ہوئے گا۔ اور اس طرح آپ صلی اللہ علیہ وسلم نے مدینے دے اندر ایک عظیم ریاست دی بنیاد رکھی، اور پھر او دے نتیجے دے اندر مدینہ ایک مضبوط ریاست بن گیا۔ کسی دوسرے نو مدینہ منورہ دے اتے حملہ کرن دی جرت نہیں سی ہوندی، اور پھر اس مدینے دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جو ایک نظام قائم کیتا، جو پیار اور محبت دی فضا قائم کیتی، اس محبت دی فضا دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے ایک عظیم مقام عطا فرمایا، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن دے نال اس مدینے دے اندر بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہویا۔ جس طرح مکے دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول سی، اسی طرح پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت مدینے دے اندر آئے تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا جس وقت ہجرت دا آغاز سی
مدینے دے اندر لوگ آئے تو صحابہ کرام کچھ سفر دی تھکاوٹ دی وجہ تو کچھ آب و ہوا دی وجہ تو بیمار ہو گئے. سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، تو آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے اللہ دے سامنے دعا کی تھی کہ اللہم حبب الینا المدینہ کا حبنا الی مکہ. یا اللہ جس طرح مکے دی محبت ساڈے واسطے ساڈے دل دے اندر ہے، اللہ اسی طرح مدینے دی محبت بھی ساڈے دل دے اندر پیدا فرما دے. تو اللہ رب العالمین نے دوسرا فرمایا کہ یا اللہ اس بیماری نو، اس بخار نو مدینے دے اندروں کٹ کے جوفا مقام دی طرف لے جا. اور اللہ رب العالمین نے اس طرح مدینے دی فضا نو بھی پیارے پیغمبر علیہ السلام دی آمد نال بیماریاں اور بخار اور اس طرح دیگر بیماریاں تو اللہ رب العالمین نے محفوظ فرما دیتا. اسی طرح پیارے پیغمبر علیہ السلام جس وقت مدینہ منورہ دے اندر تشریف لے آئے تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دے نال بہت ساریاں بیماریاں نو اللہ رب العالمین نے مدینے تو دور کر کے دوسرے علاقیاں دے اندر پہنچا دیتا. اور اس طرح پیارے پیغمبر علیہ السلام دی دعا دے نتیجے دے اندر لوکاں دے دل دے اندر مدینے دی محبت پیدا ہو گئی، حتیٰ کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بذات خود مدینے دا نال محبت دا اظہار کردے سن. اور آپ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا مدینے نو یسرب دے نام دے نال یاد کیتا جاندا سی، لیکن جس وقت آپ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ نے تشریف لے آئے تو انہوں مدینہ طیبہ دے نال یاد کیتا گیا، مدینہ منورہ دے نام دے نال یاد کیتا گیا. اور اس طرح پاکیزہ اور بہترین نامہ دے نال اس شہر دی نسبت پیارے پیغمبر علیہ السلام دے نال ہون دے نال اس مدینہ نو مدینہ طیبہ پاک پاکیزہ عمدہ بہترین شہر دے نام دے نال یاد کیتا گیا ہے. تو اس طرح پیارے پیغمبر علیہ السلام نے آ کے مدینے والے لوکاں دے دلاں دے اندر بھی محبت پیدا فرمائی، اور غیر مسلم لوگ جو آپ دے مخالف سن انہاں لوکاں دے دل دے اندر بھی آپ صلی اللہ علیہ وسلم دی محبت پیدا ہوئی. اور اس طرح اللہ رب العالمین نے اس ہجرت نو پیارے پیغمبر علیہ السلام دے واسطے ایک دین دی مضبوط ریاست دے طور تے اللہ رب العالمین نے قائم فرمایا. اور اس طرح پیارے پیغمبر علیہ السلام نے مدینے والے لوکاں دے نال پیار اور محبت دا جو معیار قائم کیتا ہے، جو مثال قائم کیتی ہے، یہ دی مثال بھی دنیا دے اوتے نہیں ملتی. جس وقت مکہ فتح ہویا تو دے تو پہلے پیارے پیغمبر علیہ السلام نے ہجرت جس وقت کی تھی او دے تو پہلے کچھ لوگ مدینے چ مسلمان ہو چکے سن. اور آپ صلی اللہ علیہ وسلم جس وقت مکہ فتح ہویا تو اس وقت آپ صلی اللہ علیہ وسلم نے کچھ مال جو مکے دے اندر حاصل ہویا انہوں مہاجرین دے اندر تقسیم فرمایا. مہاجرین جڑے مکے جو ہجرت کر کے گئے سن انہاں دے اندر تقسیم فرمایا، اور انصار انہاں نو کچھ کم مال دیتا. تو کچھ لوگ کہنے لگے یا رسول اللہ علیہ وسلم مہاجرین نو تسی مال و دولت دیتا، انسان ہے تو انسان مال و دولت دی محبت دے اندر گرفتار ہو جاندہ ہے. کوئی صحابہ کہنے لگے یا رسول اللہ علیہ وسلم تسی مہاجرین نو مال جڑا ہے وہ زیادہ دے رہے ہو، انصار نو کم دے رہے ہو. تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے انصار دی جماعت الا ترضونا، کیا تسی اس بات تے راضی نہیں کہ لوگ اپنے گھر دے اندر مال لے کے جا رہے نے، مال غنیمت لے کے جا رہے نے، اور مدینے والے اللہ دے رسول تواڈے نال جا رہے نے، اللہ دے رسول تواڈے نال جا رہے نے. اور یہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت سی. اور اس وقت ہجرت تو پہلے حج دے موقع تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدینے دے اندروں کچھ لوگ جڑے آ وسلم دے نانکیاں دی طرفوں رشتہ دار بھی سن گئے. آ وسلم انہوں نے اسلام دی دعوت دیتی، مسلمان ہو گئے. انہوں نے جا کے دوبارہ مدینے دے اندر دعوت دیتی، اگلے سال کچھ اور لوگ مسلمان ہو گئے، تیسرے سال کچھ اور لوگ مسلمان ہو گئے. تو آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں لوکاں نو پیغام دیتا کہ تسی اسلام دی دعوت دیو، لوکاں نو دین دی دعوت دیو. اور پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ
میں بھی ہجرت کر کے تواڈے کول آਉਣਾ چاہنا, اگر تسی میرے دین دی مدد کرو گے, دین دا دفاع کرو گے, میرا ساتھ دیو گے تو میں تواڈے کول آ جاواں. کہنے لگے یا رسول اللہ آپ ضرور تشریف لیاؤ, اسی تواڈا پورا ساتھ دیاں گے. اور نال پیار اور محبت دے اندر آ کے کہنے لگے لیکن ایک شرط ساڈی بھی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کی, کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدھر ایسے تو نہیں کہ اگر اللہ تانوں فتح دے دے تواڈے تے آسانیاں پیدا کر دے تو کدھر ایسا تو نہیں ہوئے گا کہ تسی سانوں چھڈ کے پھر دوبارہ مکہ دے اندر آ جاؤ گے. تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایسا کدی نہیں ہوئے گا, میں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے کول آواں گا تے تواڈے کول ہی رہواں گا. اس واسطے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جس وقت مکہ فتح ہو گیا تو آپ صلی اللہ علیہ وسلم نے اگر چاہتے تو اپنے کاروبار دے اندر اسی جگہ دے اتنے آپ وسلم رہ جا سکتے سن, لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے اس وعدے کی پاسداری کردیا ہویاں آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی دوبارہ رہائش جڑی ہے وہ مدینے دے اندر قائم فرمائی, اور اس ہی مقام دے اتنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی بسر کی تھی. اور آپ وسلم مدینے دی محبت دے اندر اس قدر اظہار فرمایا کرتے سن. ایک عورت آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئی, اور حاضر ہو کے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھی ہے, اور ایک چھوٹا جہا بچہ بھی آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ہے. تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے انصار قبیلے دی عورت, میں دنیا دے اتنے سب نو زیادہ محبت مدینے دے لوکاں دے نال کرنا وا, سب نال زیادہ پیار مینوں مدینے دے لوکاں دے نال ہے. اور اس طرح اللہ رب العالمین نے اس مدینے دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی آمد دے نال اور آپ صلی اللہ علیہ وسلم دی ہجرت دے نال برکات دا نزول فرمایا, حتیٰ کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بالخصوص اجوا کھجور دے متعلق اور بالعموم عام کھجوراں دے متعلق فرمایا کہ جڑا بندہ صبح دے ٹائم 7 کھجوراں کھا لیندا ہے اللہ رب العالمین انہوں ہر قسم دی بیماری تو اور بالخصوص زہر دے اثر تو اور جادو دے اثر تو اللہ رب العالمین اس بندے نو محفوظ فرما دیندے. تو اس طرح پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی یہ ہجرت اور آپ صلی اللہ علیہ وسلم دا مدینے دے اندر آنا دنیا دے واسطے, اسلامی نظام دے واسطے, امت مسلمہ دے واسطے ایک بنیادی حیثیت اور ایک بنیادی کردار ہے جو آج بھی امت مسلمہ دے واسطے سبق ہے. اور پھر ایسا شہر ہے, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ طاعون جیسی بیماری بھی اگر دنیا دے اتنے آئے گی لیکن اللہ رب العالمین انہوں مدینے دے اندر داخل ہون تو روک دے گا, مدینے دے اندر داخل نہیں ہو سکے گی. اسی طرح دجال جیسے فتنے آن گے لیکن دجال مدینے دے اندر بھی داخل نہیں ہو سکے گا. اور فرمایا کہ ان الاسلام لا یارز الی المدینہ کما تارز الحیۃ الی جوہرہا, اسی طرح دین دنیا دے تے پھیلے گا اور بالآخر وہ دی آخری پناہ گاہ مدینہ ہوئے گی. دنیا تندرو اسلام پھیل دیا بالآخر حقیقی دین جو ہے وہ مدینے دے اندر قائم ہو جائے گا. جس طرح سپ چل پھر کے اپنے سوراخ دے اندر واپس آ جاتا ہے, اسی طرح اسلام دا آغاز حقیقی آغاز مدینے دے اندر ہوئے اور اسی طرح یہ اسلام مدینے دے اندر ہی واپس لوٹ آئے گا. تو اس طرح اسلام اور دین جو مدینے دے نال قائم ہے, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال قائم ہے, آج بھی مسلمان دی اچھائی اور بہتری کامیابی اور کامرانی اسلام دے نال ہے, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دین دے نال ہے. اگر مسلمان کامیابی چاہتا ہے, بہتری چاہتا ہے, وہ دا یہی رستہ ہے کہ مسلمان اپنا تعلق دین دے نال اسلام دے نال جوڑے. جس طرح مدینے دے شہر دا تعلق آپ وسلم دے نال جڑدا ہے تو مدینہ طیبہ بن جاندا ہے. صحابہ کرام جنہاں نو کوئی جاندا نہیں سی لیکن جس وقت انہاں تعلق پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال جوڑیا ہے, دنیا انہاں تو خائف ہوئی ہے, دنیا انہاں کول ڈردی اور کمبدی سی, لیکن یہ صرف اور صرف نتیجہ سی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تابعداری دا. اور آپ صلی اللہ علیہ وسلم دے نال ہجرت کر کے انہاں لوکاں نے اپنے کاروبار چھڈے, سب کچھ چھڈیا, صرف اسلام نو قائم رکھیا ہے. آج بھی مسلمان دی کامیابی دا معیار, کامیابی دی ضمانت صرف اور صرف پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ, آپ دی حیات مبارکہ ہے. اور اس ہجرت دے اندر بے شمار ایسے سبق نے جڑی امت مسلمہ نو اج بھی اس بات دا درس دے رہے نے کہ دین دے قیام واسطے کاروبار نو چھڈنا پیندا ہے, دین دے قیام واسطے مال و دولت نچھاور کرنا پیندا ہے, دین اسلام دے واسطے
بہت سارے مصائب بہت ساریاں تکالیف جڑیاں نے وہ برداشت کرنیاں پیندیاں نے، پھر جا کے مدینے جیسی ریاست دا قیام ہوندا ہے، اور پھر جا کے کدھرے مسلمان دنیا دے اوتے غالب ہوندے نے۔ لہذا امت مسلمہ دے واسطے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہجرت دے اندر بہت سارے واقعات، بہت سارے اسباق نے۔ اللہ دے حضور دعائے اللہ تعالیٰ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اس ہجرت دے جو اسباق نے، جو یہ مقاصد نے، انہوں نے سمجھ کے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔